حضرات گرامی، پچھلے جمعے سن 7 اور 8 ہجری دے حوالے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تبلیغی کوششاں، تبلیغی مسائی دوسرے ملکاں وچ رہن والے جو بادشاہ سن، حکمران سن، انہاں نوں جو آپ نے خطوط لکھے اس دا تذکرہ سماعت فرمایا۔ چونکہ سن 6 ہجری وچ صلح حدیبیہ ہو گئی سی کفار مکہ دے نال، اور 10 سال تک فریقین وچ جنگ بندی عمل وچ آ چکی سی، اس تو سرکار نے فائدہ اٹھایا اور امن پا کے آپ نے تبلیغی کوششاں شروع کر دیتیاں۔ لیکن اے معاہدہ قریش اور مسلماناں دے درمیان سی۔ دوسرے جڑے چھوٹے بڑے قبائل نے، انہاں نے اس صلح حدیبیہ ہون دے بعد بھی اپنیاں شرارتاں دا سلسلہ جاری رکھیا، جس دے نتیجے وچ چھوٹے موٹے غزوات اور چھوٹیاں موٹیاں جھڑپاں انہاں سالاں وچ بھی ہوندیاں رہیاں۔ چنانچہ محرم سن 7 ہجری دے وچ مدینہ منورہ تو 4 میل شام دی طرف، ملک شام نوں جائیے تے مدینہ منورہ تو 4 میل دے فاصلے تے ایک پنڈ جس دا نام غابہ سی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں اونٹنیاں ڈاچیاں اس موضع وچ، موضع غابہ وچ چردیاں سن۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے سرکار دیاں اونٹنیاں چرایا کردے سن۔ دن نوں اونٹنیاں چراندے، شام نوں انہاں دا دودھ چو کے سرکار دی خدمت وچ پیش کر دیندے سن۔ محرم سن 7 ہجری وچ قبیلہ غطفان دے 40 سواراں نے حملہ کر کے حضرت ابو ذر غفاری دے صاحبزادے نوں شہید کیتا، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں 20 اونٹنیاں 20 ڈاچیاں لے اڑے۔ ایک انصاری جنہ دا نام سلمہ بن اکوع ہے، بڑے مشہور یہ صحابی ہوئے نے، تیر انداز سن، تیر اندازی وچ انہاں نوں بڑی مہارت سی تے دوڑ دے بھی بہت سن، تیز رفتاری وچ بھی مشہور سن۔ اتفاقاً اے صحابی سلمہ بن اکوع رضی اللہ تعالی عنہ اس پنڈ غابہ وچ چلے گئے، اور حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دے غلام نے سارا قصہ سلمہ بن اکوع نوں سنایا کہ قبیلہ غطفان دے 40 بندیاں نے حملہ کر کے سرکار دیاں اونٹنیاں لے گئے نے، اور جو اونٹنیاں چرا رہے سن حضرت ابو ذر غفاری دے بیٹے انہاں نوں شہید بھی کر گئے نے۔ چنانچہ سلمہ بن اکوع رضی اللہ تعالیٰ عنہ نے اس وقت دے رواج دے مطابق صلا پہاڑی دے اتنے آپ تشریف لے گئے، وہ صحابی، اور اچھی آواز دے نال انہوں نے صلا پہاڑی تے کھڑو کے کہا، یا صباحا۔ یہ عرباں دا طریقہ سی، اگر کوئی مصیبت آندی تے مدد واسطے پھر انہاں لفظاں دے نال پکاریا جاندا سی۔ 3 واری انہوں نے کہا یا صباحا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابی دی اس پکار نوں، اس آواز نوں سن لیا، اور حضور علیہ الصلوۃ والسلام 500 صحابہ نوں نال لے کے مجاہدین نوں حضرت سلمہ بن اکوع دی طرف نکلے، اس صلا پہاڑی دی طرف سرکار تشریف لے آئے۔ حضرت سلمہ بن اکوع نے مدد لئی آواز تے دے دیتی سی، لیکن انتظار نہیں کیتا، اور کلے ہی سلمہ بن اکوع نے
وہ جڑے قبیلہ غطفان دے حملہ آور سن 40 بندے، انہاں دا پیچھا شروع کر دیتا، انہاں دے پیچھے دوڑنا شروع کر دیتا، اور وہ ڈاکو ایک جگہ تے روک کے پانی پینا چاہتے سن، تے حضرت سلمہ بن اکوا نے جا انہاں نوں لیا تے انہاں نوں اپنے تیراں تے رکھ لیا۔ یہ بخاری شریف کتاب المغازی دی روایت ہے۔ یزید بن ابی عبید نے رضی اللہ تعالیٰ عنہ نے اس روایت نو نقل فرمایا ہے۔ حضرت سلمہ خود بیان کردے نے کہ میں کلم کلا انہاں تے تیر برسا رہا سا، اور میں اتنے تیر برسائے انہاں تے کہ انہاں کولوں ڈاچیاں چھڑوا لیاں اور انہاں نوں نسن تے مجبور کر دیتا، تے بجدیاں بجدیاں 30 چادراں بھی وہ اپنیاں چھڈ گئے جنہاں اتے میں قبضہ کر لیا۔ حملہ آور دوڑ کے اپنے علاقے میں چلے گئے، تے اس ویلے سید عالم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ 500 صحابہ دے نال موقع تے پہنچے۔ حضرت سلمہ بن اکوا کہندے نے میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں حملہ آوراں نوں پانی نہیں پین دیتا تے انہاں نوں نسا دیتا ہے، ہن تسی اپنے بندے روانہ فرماؤ تے انہاں نوں گرفتار کر لو، کیونکہ میں تے کلا سا، میں اینا کر سکدا سا۔ اونٹنیاں چھڑا لیاں، 30 چادراں بھی میرے قبضے وچ نے، وہ نس گئے نے، تے حضور ہن تسی تشریف لائے جے، مجاہدین دے نال تشریف لے جاؤ تے انہاں نوں گرفتار کر کے سزا دیو۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقال یا ابن الاقوع ملکت فسجہ، اے ابن اقوا تو ہن انہاں تے قابو پا لیا ہے تے اپنا نقصان پورا کر لیا ہے تے اپنیاں ڈاچیاں چھڑوا لیاں نے، ہن انہاں دے نال نرمی تو کم لے۔ پھر حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، سلمہ بن اکوا رضی اللہ تعالیٰ عنہ نو انہاں دی بہادری دا حضور نے انعام انج عطا فرمایا کہ سلمہ بن اکوا فرماندے نے ثم رجعنا، اس واقعے دے بعد پھر اسی مدینہ شریف دی طرف واپس پلٹے، وَيُرْدِفُنِي رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی ناقتہ، تے کملی والے نے اپنی ڈاچی دے اوتے مینوں اپنے پیچھے سوار کروایا۔ انعام بھی تے پھر کریم دیندے نا، اپنے پیچھے سرکار نے اپنی ڈاچی تے سوار کروایا، تے کہندے نے میں اتنی دیر تک حضور دے پیچھے سواری کردا رہا حتی دخلنا المدینہ تھا، جدوں تک کہ اسی مدینہ منورہ دے وچ داخل نہیں ہو گئے۔ یہ جڑا تانوں میں سنایا واقعہ، اس نو غزوہ ذی کرد دا نام دتا جاندا ہے۔ یہ چھوٹا جہا غزوہ سی، غزوہ اس جنگ نو کہندے نے جن وچ کملی والے خود تشریف لے آئے ہوں، کیونکہ سرکار اپنے مجاہدین صحابہ دے نال آپ بنفس نفیس آئے سن، تو یہ چھوٹا جہا غزوہ بھی غزوہ بن گیا، غزوہ ذی کرد اس دا نام رکھیا گیا۔ غزوہ ذی کرد دے 3 دن بعد پھر مشہور غزوہ ہویا جس نو غزوہ خیبر کہندے نے۔ یہ بھی 7 محرم 7 نبوی وچ ہویا ہے۔ محرم دا مہینہ سی اور نبوت دا 7واں سال سی جدوں غزوہ خیبر پیش ہویا۔ مدینہ منورہ تو تسی جان دیو، پیچھے اسی بیان کیتا سی کہ یہودیاں نو جدوں مدینہ بدر کر دیتا گیا انہاں دی شرارتاں دی وجہ تو، بد عہدی دی وجہ تو، جدوں سرکار نے انہاں نو مدینہ شریف تو کڈ دیتا، جلا وطن ہو گئے، تے یہودی جڑے سن مدینہ شریف تو انخلا دے بعد مدینہ شریف تو شام والے پاسے، ملک شام والے پاسے مدینہ شریف تو 96 کلومیٹر دے فاصلے تے انہوں نے خیبر ہے جگہ ہے، اوتھے جا کے پڑاؤ کر دیتا، وس گئے، اور انہوں نے اوتھے اپنے قلعے اور گھڑیاں بنا لیاں، 7 مضبوط قلعے انہوں نے بنائے، اور زمیناں تے آلے دوالے جو زمیناں سن انہوں نے آباد کیتا، کھیت کھلیان بنے اور بہت سارے باغات جڑے سن
انہوں نے بنا چھوڑے اور بڑی ہنسی خوشی زندگی گزار رہے سن، لیکن مدینہ طیبہ تو اپنی بدری دا اور جلا وطنی دا مسلمانوں کو انتقام لینا چاہتے سن۔ پیچھے جو غزوہ خندق ہوئی یہ بھی انہوں دی ہی شرارتاں دا نتیجہ سی کہ انہوں نے اکسایا جا کے قریش قبیلے نو اکسایا، جنگ تے اکسایا، اور 12 قبیلے جڑے سن انہوں نے مسلمانوں دے خلاف لڑائی لئی تیار کیتا، جس دی وجہ تو پھر غزوہ خندق دا موقع آیا، مگر اے غزوہ خندق وچ انہوں نے کامیابی نہ ملی، ناکام ہوئے۔ لہذا ہن انہوں نے مزید سوچیا کہ مسلمانوں دے خلاف کفار نو، قریش مکہ نو اکسایا جائے۔ قبیلہ غطفان دے 400 جنگجو بہادراں نے یہودیاں دا ساتھ دین دا وعدہ کیتا، یہودیاں دے نال انہوں نے کمٹمنٹ کیتی کہ اسی تہاڈا ساتھ دیاں گے۔ یہودیاں دے ارادے نو دی خبر نبی پاک صلی اللہ علیہ وسلم ہو گئی۔ اس ویلے سرکار دی جاسوسی دا نظام بہت مضبوط سی۔ جدوں حضور نے یہودیاں دے ارادے دی خبر پائی تے آپ نے پیش قدمی فرمائی کہ اس تو پہلے کہ یہودی ساڈے تے آن، کوئی لشکر وغیرہ ساڈے تے لے آن، اسی کیوں نہ پیش قدمی کریے۔ تو سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ صرف او صحابہ جو مقام حدیبیہ تے جنہاں نے درخت دے تھلے بیٹھ کے بیعت رضوان کیتی سی، فرمایا خیبر دی لڑائی لڑن واسطے بھی اوہی صحابہ جان گے۔ بیعت رضوان کرن والے جڑے صحابہ نے 1400 سن، وہ صحابہ، ایک روایت جاندا ہے 1500 صحابہ، فرمایا غزوہ خیبر لڑن واسطے بھی اوہی جان گے۔ تو انہاں 1400 صحابہ نو آپ نے نال جان دی اجازت دیتی، اے بیعت رضوان دا شرف پا چکے سن۔ انہاں وچ 200 سوار سن تے باقی 1200 پیادہ سن۔ جدو سرکار مجاہدین نو لے کے خیبر دے قریب وادی رجی وچ پہنچے، رات دا ویلا سی، حضور نے اتھے اسلامی کیمپ لایا، کیونکہ آپ دی عادت شریف سی کہ دشمن تے حضور شب خون نہیں مار دے سن، رات ویلے حملہ نہیں کر دے سن۔ لہذا وادی رجی وچ رک کے آپ نے رات دے گزرن دا انتظار کیتا۔ جدو رات گزر گئی، صبح ہوئی، یہودی اپنے گھراں وچوں کم کاج لئی، کاروبار لئی روانہ ہو رہے سن کہ لشکر اسلامی انہاں دے سر تے جا پہنچیا، بے خبری دے وچ، انہاں نوں پتہ نہیں سی۔ تو جدوں انہاں نے اپنے سامنے حضور نو ویکھیا، فلما بصروا بالنبی صلی اللہ علیہ وآلہ وسلم، جدوں انہاں نے نبی پاک نو یہودیاں نے ویکھیا، قالوا محمد واللہ محمد، کہن لگے او دیکھو محمد آ گئے، خدا دی قسم محمد آ گئے صلی اللہ علیہ وسلم۔ فقال النبی صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ اکبر خربت خیبر، آپ نے فرمایا اللہ سب تو بڑا ہے، خیبر برباد ہو گیا۔ خیبر خربت خیبر، فرمایا خیبر جڑا ہے یہ ہن برباد ہو گیا، ان دی خیر نہیں ہے۔ انا اذا نزلنا بساحت قوم فساء صباح المنذرین، بخاری شریف کتاب المغازی باب غزوہ خیبر۔ یہودی نسے تے جا کے اپنے کلیاں دے وچ بند ہو کے بہ گئے تے مسلماناں نے انہاں دے کلیاں دا محاصرہ کر لیا۔ سب تو پہلے انہاں دے 7 قلعے سن، جنہاں وچوں جو قلعہ نام سی بڑا مضبوط قلعہ سی، اس قلعہ نائم نو فتح کرن دی کوشش کیتی گئی۔ 5 دن تک لڑائی ہوندی رہی۔ مسلماناں دے سپہ سالار دا نام سی محمود بن مسلمہ، محمود بن مسلمہ رضی اللہ تعالی عنہ، یہ انصاری سن اور مجاہدین دے اس لشکر دے سپہ سالار سن۔ 5 دن تک لڑائی جاری رہی لیکن قلعہ فتح نہیں ہویا۔